کیچپ تے مسالہ تے پواویں آ۔ او میں کوئی بھائی دے باہر بڑیا، توں کھادی پیتی آ۔ آ 50 دی چپس تے دے نا۔ بھائی جی، دے دینے۔ کیہڑا ہے؟ بھائی جی، دے رہیا، ہتھ مارن دی ضرورت ہے؟ تے یار، وچوں کٹ لے، لڑدا کیوں ہے؟ وچوں کٹ لے یار۔ دکانداری انج چلدی ہے؟ او یار، پچھوں چپس سڑدی پئی آ، 1 منٹ بعد میں تینوں مسالہ پا کے دینا۔ میں تینوں کیہڑا پیسے دیونے نے؟ اوئے، او تے چپس لے کے نکل گئے یار۔ دسو یار، 1 منٹ صبر نہیں سو کیتا، دوئے دی دکانداری خراب کرنی بھائی۔ اے آ ہے ہن مسالہ تے کیچپ، میں انہوں آکھیا پینا۔ نہیں بھین، او تے پایا ہی کوئی نہیں۔ ہن توں انج کر، اتھے ہی کھلو۔ چلو میں میں پا کے دے تے آندا۔ آئی تے گئے جا، جلدی۔ او بھائی، یار توں اتنا جلدی چا ہو، کم از کم آ تاں پوا لویں یار۔ یار توں عجیب بندہ ہے یار۔ منٹ مار۔ بندہ 2 منٹ صبر ہی کر جاندا، پچھوں دکانداری خراب کر دتی میری۔ او یار بس نا۔ اے وی بادشاہ ہے۔ پیسے پوسے پچھے کوئی نہیں کہ مسالہ پوا لا۔ دکانداری صحیح نہیں ہو گئی۔ ہاں جی۔ موجاں کرے۔